سجنو تے مترو، میں تہاڈا اپنا ویر ملک بشیر، دیکھ پنجاب یوٹیوب چینل توں۔ تے اج اسیں گل کراں گے جشن آزادی 14 اگست دے بارے۔ اج پاکستان آزاد ہویا، بانی قائد اعظم محمد علی جناح دی کوششاں تے اوہناں دے ساتھیاں دی کوششاں نال پاکستان ہویا۔ تے اج اسیں آزادی دا سکھ تے سکون دا ساہ لے رہے ہاں۔ لیکن اس جشن آزادی دے موقع تے میں قوم نوں میسج دیاں گا۔ میسج ایہہ کہ آؤ سارے مل کے عہد کریں، وعدہ کریں کہ اسیں اپنے پیارے پاکستان نوں عظیم توں عظیم تر بناواں گے اور پاکستان دی معیشت جیہڑی I am F دے رسیاں دے وچ بجھی ہوئی ہے، جکڑی ہوئی ہے، پاکستان دی معیشت نوں I am F توں آزاد کرا کے حقیقی آزادی، حقیقی جمہوریت دی پٹڑی تے پاکستان دی گڈی نوں چلاواں گے اور پاکستان حقیقی طور تے آزاد ہوئے گا۔ ساڈی اپنی آزاد خارجہ پالیسی ہوئے گی، ساڈی اقتصادی پابندیاں ختم ہون گیاں اور اسیں حقیقی آزادی دا نعرہ لاواں گے۔ پاکستان! پاکستان!